صلوات بلند آواز نہ تلاوت فرماؤ. صفحہ آزادی مزید روحانیت و قبولیت واسطے بلند تر صلوات. اللہم صلی علی محمد. بیمار مومنین مومنات دی شفا یابی واسطے بلند تر درود پاک تلاوت فرماؤ. اللہم صلی علی محمد. دعا ہے رب العزت تو تمام مومنین مومنات دا اس پاک ذکر سنائے اپنی بارگاہ کو قبول منظور فرماوے. اپنی آغاز مجلس اپنی ساواں تو قیمتی دعا توفتاً تواڈے واسطے منگدا. میرا مالک موت آمن تو پہلے ہر حقدار نو جاگیر علی اکبر دی زواری نصیب فرما. بانی صفحہ ازا سادات دی پرخلوص محنت صفحہ ازا بچھائی لنگر نیاز خرچ اخراجات میرے تو پہلے میرے تو بعد مولا دے ہر عزت دار مدہ خان دا پڑیا توڑا خلوص نیت نال ذکر پاک سنیا. ذکر دا وارث بہر مولا ایک ایک لمحہ عبادت شمار فرماوے. دعا منگدان رب العزت صدقہ نواب کربلا دی پاک عزت و عظمت دا اس نازک دور ہر شریف دی عزت محفوظ فرما. آل محمد عزت دا واسطہ حسینیت دا بول بنگا فرما. یزیدیت نو مشتو نبود فرما. واجب الاحترام تو لے کے وہ آخری ازادار تک دعا ہے میرا مالک توڑے ہتھانو زمانے تے کسے کمینے دے محتاج نہ کرے. بلند وزن علامین اکسو کروڑاں دعاواں دی ایک دعا منگدا. میرا مالک کے نام لسان دے حقیقی بانی حقیقی باری سے دستار نبی حقیقی باری سے ولایت علی علیہ السلام حقیقی باری سے خون حسین علیہ السلام ساڑھے باہر میں مولا دا ظہور جلد جلد فرما. تمام دعاواں دی مستجابی واسطے سونی تے محبت بھری صلوات سارے صاحبان. بارے دیگر با جماعت یک زبانن متر کرو درود پاک نال تے میں نوکری پاک دا آغاز کرا. اجازت ہے بھائیاں بزرگاں دوستاں دی میں نوکری پاک دا آغاز کرا. وعدہ وفا ہو گیا تھوڑے چہریاں دی زیارت دا شرف حاصل ہو گیا. جناب سیدہ قدم قدم تواڈی حفاظت فرما. ازادار زندہ ہے تے ازاداری زندہ ہے. المالا بادشاہ تانوں گرم ہواواں تو محفوظ رکھے. خوشی ہوندی ہے ہاں ٹھر دے جتھے ریاکاری تو پاک ازاداراں دی زیارت ہوندی. خلوص والے ازادارو ریاکاری کوئی نہیں بناوٹ کوئی نہیں. اسے دا نام مجلس حسین علیہ السلام. ایک بزرگ عالم دین گزرین چونکہ کثرت نال بزرگ تشریف فرماؤ تے داد نالو زیادہ میرا فوکس دعا تے ہوندا ہے جی. داد تے بھڑے کماں تے بھی بندے دے دیندے ہیں. دعا ہوندی ہے جڑی نسلاں ہی سوار دیندی. تے میرا مقصد ہوے دا کہ میں انہاں چہریاں تو دعا لواں اور دعا ملے تے میرے اگلے سفر آسان ہو جاون دے. میں اپنی مجلس دا آغاز کسے شیعہ نہیں سابق دیوبندی عالم دین دے جملے تو پیا کردا. بزرگاں تے سنے ہو سن تائید فرمیشن جڑے جوان ہو تواڈے واسطے ذرا نویں بات ہے. ایک بزرگ عالم دین گزرین میر افضل حسین راکٹ. ایک ہوندی 5ویں بٹن تائیں انہاں دی سی 10ویں 12ویں تائیں. اور مزے دی گل ہے اسے حلیے چ محبت علی دا پرچار کیتا. پھر بزرگوں ثابت ہویا محبت علی حلیے دی محتاج نہیں. انہاں بڑا نفیس جملہ بھائی سید آدھا اور ممبر تے پڑھ دیں. اور میرا جدو دل کرے نا میں کسی نو سنا تو میں تنہائی چو بزرگ عالم دین نو سنا. جدہ کوئی نہ ہوئے سوزی بھی نہ ہو یا ہیڈ فون لا لے یا گڈی چ میں کلیاں لا کے سننا تو میری روح تازہ ہو جاندی. انہاں دے جملے دی دعا فرمانا. میر افضل حسین راکٹ سابق دیوبندی بائی برتھ شیعہ حسینی عالم دینن اور فرمائندے ہیں او جیڑا چوکچ کھلو کے آدھے حسین دا ذکر نہ ہو سی او جیڑا آدھے حسین دی مجلس نہ ہو سی
آدھن اسے ذکر دی قسم آکھن والا آپ نہ ہو سی اے ہو سی. بسم اللہ کراں جی. اللہ تھوڑی نسلاں چ ذکر قائم رکھے. بسم اللہ بزرگو. یا آدھن تو آدھن ذکر نہ ہو سی تو آپ نہ ہو سی اے ہو سی. اور جس مجلس دا بانی اللہ ہوئے. چلو تھوڑا جا اگے چلیے مزید دعا لویے جناب. تو میر افضل حسین راکڑ جوانوں ساتھ دینا بزرگ دعا فرمانا اور فرمائیں فٹے منہ تیری بھڑی شکل تے ونجنا دریاؤں پار تے لڑنا ملا نال. ہائے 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 ہر بندے نو میں سمجھا نہیں سکیا. بزرگ تے سمجھ گئے جوان بھی تقریباً پہنچ گئے. یہ جڑے چھوٹے بچے بیٹھے ہیں مستقبل ساڈا انہاں واسطے میں تھوڑا جملہ تبدیل پہ کردا ہوں. میر افضل حسین راکڑ پڑھ دین آدھے ونجنا دریاؤں پار لڑنا ملا نال جانا دریاؤں پار تے لڑنا کشتی دے مالک نال. سرائکیاں انہاں دا انداز بھی نوے کلائی انج ہاتھ چا کے آدھے کھلا تیری کالی شکل تے تمنا جنت دی بھونکنا علی نو تہاڈا حضر علی تے بس ہوے. حسین خوبصورت دلان دا مکین ہے میلے دلان دا نا. او ایتھے جملہ منو یاد آگے گل شروع ہوئی ازادار تو میں اٹھتے ہیں جملہ آکھے میں بھولیا نہیں. ازادار زندہ تے ازادار ہی زندہ ہے. ملکہ کونین سین مخدومہ کونین صدیقت العالمین سین. اگر جملہ سمجھو تے میں تبرکن پہ آدھا اللہ دی قدرت تے قادر شان. میری پاک سین زندگی چ دو دعاواں منگیاں دو تیجی دعا نہیں تیسری صحیح دعا نہیں منگی بی بی نے دو دعاواں منگیاں اور دعاواں دا اثر اج تو لے کے معاشر تائیں قائم بھی راسی دائم بھی راسی. میری سین دی ایک دعا زمانے تے علمدار بن گئی دوسری ازادار بن گئی. پھر ذکر نو کون ماں پتر جمیا جڑا مٹا سکے جدو تک کہ ازادار چہرے زندن ان نسلاں چ ذکر قائم رہنا ہے. حسین ایڈا بڑا کریم ہے. حسین دا در ایڈا بڑا ہے جتھے تھوڑی کوئی نہیں. دو سترہ پڑھن لگا شاعر پہ آدھا کیا کچھ نہیں لفظ نہیں تے فوکس رکھنا جی. شاعر آدھا کیا کچھ نہیں تیرے در پہ حسین ابن علی ایک لفظ نہیں ہے جو تیرے در پہ نہیں ہے. ہوں نہ سنا والی ہے نہ جلتا جی میں سن دے بیٹھے. اچھا کہ مل کے یک زبان جی ہے بری جناب سیدہ وسطہ رکھنا. ایک چھلک دی سلوات پڑھو کریم کربلا دی طیب تے طاہر پاک ذات. لو جی قصیدہ پہلا قصیدہ ہی گل بعد دساں دا پہلے ویکھنا پہلی سطر تسی کیویں سن دے. قسم خدا دی جیڑی گل ہی خدا دی قسم تو شروع کیتی ہے نکی ہونی ہے جی. شکریہ جی تو سن تائید فرما دیتی. قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حسین دائے تھوڑا حضری ہے حسین علیہ السلام کا بابا نوکران سے یار جی ہو گئے. قسم خدا دی میرا ایمان ہے میں اپنی اور تواڈی آواز بن کے پیا پڑھدا کہ ہر زمانہ حسین دا ہے. قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حسین دا ہے. قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حسین دا ہے. قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حسین دا ہے. قسم خدا دی میرا ایمان ہے یا حسین یا علی خدا دی
حسین دائے حسین دائے میں جسم تک نہ مینوں تو لگ دے کہ اے دیوانہ حسین دائے میں جسم تک نہ یا حسین لگ دے یا حسین یا اپنے اپنے ایمان کی ترجمانی اجین دے صدقے اجین دے صدقے ایک کائنات او پاک ماما حسین زندہ باد جوانی سلامت رہے انہوں بزرگوں کے ساتھ سلامت رہے اچھا بولو حیدری جڑا ماں دی جھولی چوں حسین کے لیے اکبر کا ماتمی ہے میں تیری آواز بنن لگا کہ ہر زمانہ حسین دائے قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حسین دائے حسین دائے یزید جیڑا جہاں تے مرد ہے وہ بس نشانہ حسین دائے ہوں بولو لبیک یا حسین جہاں تے مرد ہے وہ بس نشانہ یا حسین خدا دے جنت تو سونا ماحول اللہ وقتاں کی اضافہ اولاد ہر عزت دار مدا خان دی خیر ہر عزادار دی خیر ہو زمانہ حسین دا ہے دیوانہ میں اپنی کیفیت پہ پڑھدا جو میں پہ ویدا اتھوں پاک نانا حسین دا ہے یزید جیڑا جہاں تے مرد ہے وہ بس نشانہ حسین دا ہے ایڈا سونا جو بولے ہو میں سید ہاں میرا حق بن دے میں تو انہوں اس بولن دا اجری ممبر تو دس دے ماں جڑا ہونے گیو اینڈ ٹیک کیتا جے بھئی ایتے وے نگد سودا ہے تھے جو لے کے آونا جو لے کے جانا جے ہن جڑی نیت کے بیٹھے ہو یقیناً قضا نہیں تے گل ضائع ہونے دا امکان نہیں کوئی نہیں نظر پہ آوندا ہن جڑا بولے ہو اس دا جڑا کریڈٹ ملے تو انہوں پڑھن لگا جدوں بھی میں پہ اینا دی سجدی فلک تے خالق پکار دائے کیڑی گل اللہ پہ کر دے او بخش گئے میں او بخش گئے میں جنا زبانہ تے اج ترانا حسین دائے او بخش گئے ہوں تھوڑا ساتھ دینا تھوڑا عشق پڑھیے تھوڑے تھوڑے دلوں کی ترجمانی پڑھنے لگا حسین دائے چراغ بل دے چراغ بل دے میرے گھر بچ کے آنا جانا حسین دائے چراغ بل دے شکریہ تھوڑی نسل آباد رہے امام حسین وڈے رنگ لاون جی بابا ہاں ٹھر کے بلوا حسین ایڈا سونا سننے والے کسی کمینے دے محتاج نہ ہوں ایک چھلک دی سلوات پڑھو سرکار ابو الفضل العباس دی ذات تھوڑی جی سفین بکھائیے جناب نو سن دے تے روز مذاکراں تو کچھ گلاں ہوندیاں نے جیڑیاں دل دے پروجیکٹر چ نظر بھی آونیاں چاہیے او سفین دے میدان چ نا سرکار امیر کائنات آواز دیتی غازی جی بابا جان عباس آئی سفین تو فتح کر دی حکم ہو گیا بابا جان کوئی تاریخ دیے کتاب ثابت نہیں کر سکتی جو علماء لے اگو پوچھیا ہوئے بابا کیویں فتح کرنی اے حکم ملیا سرکار عباس ٹورن 2 قدم ٹورن مولا علی بادشاہ آواز دیتی غازی جی بابا جان عباس واپس آ میں علی دا دل چاہتا ہے
اج تینوں اپنے ید اللہ ہتھاں نال تیار کراں. زندہ باد زندہ باد جی. تھوڑے سنن دو لوگ بزرگ بیٹھے ہو دعا فرمانا. اے جملہ ہے میرے سفین دا میری ذاکری دا حصہ. علی بادشاہ پتر نو لے کے آئے خیمے چ جو ہتھی عباس نو تیار کراں. منو اس ممبر دی پاک عزت دی قسم جدو پیو پتر تیاری دے بعد خیمے چو باہر آئیں کائنات دیاں نظراں دو علی کٹھی کھلوتے ویکھے. شکریہ بھائی. پتہ ہی نہ لگتا ہی بابا کیڑا پتر کیڑا ہے. علی علی جیسا بنا سکتا ہے. پتر نو تیار کیتا. 11 سال دے علمالے نو ید اللہ ہتھاں نال چا کے سرکار امیر کائنات زین تے بٹھایا. اتنے سرکار عباس گھوڑے دی زین تے پیو پتران دی نگاہ لگی ہوئی ہے سفین دے میدان وچ. ہن جڑے پتران دے پیو بیٹھے ہو اللہ پتران دی خوشیاں نصیب فرماوے جے. اے دستور زمانے پتر چنگے محاذ تے جاوے تے اللہ اور آل محمد دے بعد جڑا سب تو وڈا پیچھے آسرا ہوندا ہے نا پیو دا ہوندا ہے. پیو پتر دی کانڈ تے ہاتھ رکھے نا تو دلیر ہومن دے باوجود شیر بن جاندے. ہن لطف لینا اللہ دے شیر اپنے شیر دی کانڈ تے ہاتھ رکھیا. اللہ دے شیر اپنے جلالیاں لے پتر دی کانڈ تے ہاتھ رکھے. سرکار فرما رہے ہیں عباس جی بابا جان غازی اج عباس نہیں علی لڑنا ہے. اج غازی نہیں علی لڑنا ہے. حکم ہو گیا بابا جان. میدان چ بھیجن تو پہلے سرکار امیر کائنات پتر نو جڑی دعا دیتی وہ قصیدہ سنا میں جناب نو. ایک نعرہ تساں سنانا ہے تو میں جناب دا امانت چاہ کے تواڈے حوالے پہ کردا. بزرگ ذاکرین دا کلام. اتنے پتر زینی چے اللہ دے شیر مسکرائے تے اپنے شیر نال جڑی گل کیتی. لڑ جنگے سفین جا غازی لڑ جنگے سفین جا غازی. اگے گل تے دعا دینا. لڑ جنگے سفین جا غازی پہ دیں گئی علی دعا غازی. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 بڑے بہن برا منو نظر بھی دیتی ہوئی میں ویکھنا کیڑا کیویں سندا ہے. لڑ جنگے سفین جا غازی سی ڈی علی ذاکری اور ہوندی ہے فقیر دے در تو پنی خیرات اور ہوندی. وہ نگاہ ہوندی ہے فقیر دا جھوٹا بندہ کھا لوے نا تے پھر وہ پچانا بڑا اوکھا ہے تے جے پچا جاویے تے نبھاونا بڑا اوکھا ہے. لڑ جنگے سفین جا غازی پہ دیں گئے علی دعا غازی. لڑ جنگے سفین جا غازی پہ دیں گئے علی دعا غازی. لڑ جنگے سفین جا غازی پہ دیں گئے علی دعا غازی. لڑ جنگے سفین جا غازی پہ دیں گئے علی بابا کیسی جنگ شروع کرا حکم فلانی پتر کا متھا چوم کے فرما رہے ہیں علی دعا غازی. یاد آوے جوانی ہے دردی یاد آوے جوانی ہے دردی انج کر جنگ دی ابتدا غازی. ہوں ہاتھ شبی بن گئے نہ لمحے عباس دی انج کر جنگ دی سلامت رہو جی. تسا یہ آئے اے شیر ہے جہدے واسطے دعا چاہیے داد تسی بڑی سونی دین دیو. انج کر جنگ دی ابتدا غازی پیو دا حکم ہویا سرکار عباس زین تو لتھے پیو دے قدمہ تے ہاتھ رکھیا. بابا جیسا حکم ویسا حملہ جیسا آرڈر ویسی جنگ جیسا امر ویسی جنگ. ہاں میرا پتر غازی دس صحیح پہلا حملہ کیسا کرنا. 11 سال دا علماء پیو دے قدمہ تے ہاتھ رکھ کے بابے علی دے لہجے بول کے پیو دے پاس ڑے کیا گئے بابا تیری عزت دی قسم تیری ولایت دی قسم تیری امامت دی قسم آج تیرا پتر ایسا حملہ کرے سی. ہاں غازی کیسا حملہ کرنے. 11 سال دا علماء پیو دے قدمہ تے ہاتھ رکھ کے گئے تیری عزت دی قسم جسم راواں وچ رل سارے ہواواں وچ اڑ ایسی تیز اج چلاونی بابا میں ایسی تیز اج چلاونی بات تین کر سی اج راضی یا رسالہ راز جنگ
سفین دی مقامنی بابا میں تینو کرسی اجرا دی یا رسال دایا دی جنگ سفین دی مقامنی بابا میں تینو جبریل دے سدادا کے تینو جبریل دے سدادا کے جیو مشکل کشا تیرا غازی چلانی سلامت رہے میرے ویرا سلامت رہو بزرگ پترا نال وسر تساں جیو جنت تو سونا ماحول بن گیا ہوں جڑا میرے دل چاہتا ہی انج دعا پہ دیں آخری شیر ایک خصوصی شیر بزرگوں واسطے جوان ساتھ دینا بزرگ دعا فرمانا یہ دستور عرب آئی جڈا ہی کوئی جنگ جو میدان جاوے یا رجز پڑھتے ہیں رجز ہوتا ہے اپنا تعارف ہوں بریک مجمع بیٹھا ہے پرانے ازادار بیٹھے ہو گل ضائع ہوگی تو میں اگلے ممبر تے کوئی نہیں کرنی میدان تعارف او کرا سکتا ہے جڑا پیو دادے والا ہوے ہائے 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 سپاہیاں پوچھا 11 سال دا شہزادہ اپنا تعارف چکرا سن 11 سال ماردہ علی وانگو ہے جڑے ساڑھے جنے کو لنگنے او اٹھتا ہی نہیں او اللہ کروڑ کروڑ درجات بلند فرماوے ملک ساجد حسین رکنا لے انہوں دا جملہ ذہنی چاہ گئے وہ پڑھن لگا دعا فرمائے سو اللہ درجات بلند کرے اسے جملے دے صدقے اور فرمائندن جتے سفین اور تماش بین ویکھن آیا نا ایک بڑھڑا بھی آیا ہی تو بڑھڑا عام نہ ہی انہیں خیبر اکھیں ویکھی سی وہ سپاہی کولو لنگیا تو بڑھڑا ٹبے دے نال لکیا بیٹھا ہی انہاں کہا ہوئے بابا ساڑھے علوں یا ادھروں ہیں انہیں کہا جے سچی پوچھو نا میں تو اڑے علوں بھی نہیں تے ادھروں بھی نہیں میں وہاں ریلو کٹا سمجھ دو جڑے بچپن چ کرکٹ کھیڑتے رہے میں ادھروں بھی نہیں ادھروں بھی نہیں میں وہاں دونوں پاسوں انہاں کہا پھر بابا اتھے کی کرن بیٹھا ہے انہیں کہا میں ویکھی سی خیبر اکھاں نال تے ہن میں سفین وچ ویکھن آیا علی دے پتر منکراں نوں چپیڑاں کیویں مار دے جیو جی جیو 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 وسرو ان تارو پوچھے 11 سال دا المالا گھوڑے دی بابا زینش کھڑ گئے بابے علی دے لفظ بول کے جوانی مانے بابے علی دے علی بادشاہ دا حکم ہے نا غازی اج غازی نہیں علی لڑنا 11 سال دا عباس گھوڑے دی زینش کھڑ کے سپاہیاں دے پاس رہ کے جلالی چاہ کے اپنا تعارف کروا کے کیا فرما رہے ہیں بابا میرا حیدر او وفات ہے بھر اور بھتیجا ہم جعفر تیار دا واہ حسین واہ حسین یہ حضری علی تماشو ہاتھ بھی ید لائی حمزہ جئی کلائی ہاشمی لہو پہ آئے ٹھاٹھا ماردہ ہاتھ بھی ید لائی حمزہ جئی کلائی اور تعارف سنو میرا میں ازل تو حسین والا میں ازل تو حسین والا میں کنواں جائے حسن بھیرا غازی یا سید یا سید بس شریف انت لٹے گئے دو دن رہ گئے مظلوم دے چہروں کو ایک جملہ اللہ کروڑ کروڑ درجات بلند فرماوے سلطان الذاکرین استاد محترم بابا صابر حسین شبیل علیہ اور فرمائندے شیعوں دعا منگی کرو انشاءاللہ کہیں شریف نو کوئی لٹے نہیں بڑے ازادار ہو میں ویدا رہا فضائل کئی ازادار دیا اکھاں وسدیاں رہی تو سب بڑے موقعانی ہو شاہ جی مجلس حسین یہ میرا ذاتی تجربہ ہے ذاکری نا یہ میرا اپنا تجربہ ہے مجلس حسین علیہ السلام چ بابا آون اللہ ہر بندہ ازادار ہے مکانی کوئی کوئی ہے ازادار ہوئے جڑا اکبر دے بابے دے بندے دے مکانی بابا او کو آدن جڑا اکبر کو 18 سال برکیاں چپالنے والی ماں دے حصے دا جا سیدہ بزرگ ذاکر پڑھ دین ایک مکانی ذاکر دی ہائے ممبر تے آوے
بانی مجلس فاتح شام بی بی دا شکریہ ادا کرے جو بی بی تو ساری مکان قبول فرما لئیے. اتنا سید ڈھیر مکانی آئے بیٹھے ہیں، وہ آئی بیٹھی ہے جندہ پند ڈھیر ہے، ہر کہیں ٹر ونجنا ہے اس بیٹھے رہنا ہے جندے لوہے دے زیورہ ہیں. جیڑی آجی آدھی ہے حسین بین کتے کتے روی یا سید بس توڑی ہائے آ گئی میں کو وین پیا کردہ علی جائیں توڑی ہائے قبول فرماون یقیناً بی توڑے تے رازین. اسی ضربانو نہیں رون دے، اسی برچیاں نو نہیں رون. اے میرا علم تے ہاتھ سے ویڈیو پہ بن دی سیدہ توڑا مہمانا اسی کٹے بازوانو نہیں رون دے. اس علم دی قسم مر جاویے سطر نہ پڑیے. گھر بے کے ساڑھے تے حسن اللہ گھر بے کے پوچھتا صحیح او کیڑا ارمان ہے جڑا سانو اندروں کھا گئے. ایک ارمان بابا کھا گئے دھی جو پیو نو چھڑاون آئی آئی دھی نو ماریا کیوں؟ میرے دروازے تے دشمن دی دھی آوے میں قتل معاف کرنا. تو کیسا مسلمان ہے پیو سامنے دھیاں کو مرندہ رہی ہیں، دھی دے بے دیاں پیو دیاں زلفاں چ. یا سیدہ سونی ہائے میں مطمئن ہو گیا، ہو گئی میری مکان. ہکا وین تے مولا دے ذاکرین کو ممبر دے ماں انہاں دیواڑا چا ہر ذاکر مظلوم دا مکانی ہوندے. تو جو ڈھیر مکانی بیٹھے ہو ہائے بیٹھے کریں دے ہو. اے ہائے ارمان نے فاتح شام بی بی دی جڑی آئی توڑی زبان چوپائی نکل دیئے. میرا دل لادے ہوں دے ڈوک سناواں جندے کن اجائیں زخمین برا دے ڈوک میرے تو پہلے ذاکر صاحب پڑھ گئے. مظلوم دا جو چیلم ہے متاں ڈھیر زخمی میرا مولا اے نہ کہ میری دھی دے ڈوک کیوں نہیں پڑھے. اور دھیاں پیوانو ڈھیر پیاریاں آنیاں. آخری ویلا بھرا دی داڑی چمی سین فرمایا ویر سجاد اگر بھینا مشکل وقت چ بھراواں تو کچھ منگ لین. بھرا ناراض تے نہیں ہوندے. رونا باکر دا بابا رو کے فرما رہے معصومہ میں ان دی رضا دا پابندہ. کیا منگ دیئے ہن پوچھن دی لوڑ نہیں بابا دھی والا کتھے بیٹھے تیری ہائے گواہی بن ویسی. بھرا دی داڑھی چم کے سین فرمایا ہور کچھ نہ منگ دی ایک بار منو بابا ملا. او میں قربان ہوں ماشاءاللہ دھیاں دے قربان کر جو تنو منو دھی پیاری ہے حسین میں پیاری کوئی نہ آئی. اور او دھی جنہوں حسین جیسے کریم تہجد یا نمازہ چلا کو رو کے منگیا. اللہ جانے بندے کیویں سویڑے دے دکھ پچا گئے. حق بندائی ڈاویں دی ڈیگر دے بعد کائنات مک ونجے ہاں. یہ ہوں دی کوئی مسئلے ہتھے ہوں دا راز ہے وگرنہ جیڑے ظلم ہوئے حسین ذات دا غریب نہیں بھرا دے بازو کٹے غریب نے سڈایا. پتہ نہیں شاید توڑے ڈر تو ذاکر عالم نہیں ممبر تے پڑھ دے میں پن کے توڑے واسطے پڑھنا. حسین بابا ذات دا غریب نہیں بھرا دے بازو کلم ہوئے اکبر دے بابے غریب نہیں سڈایا. اکبر نی برچی لگی غریب نے سڈایا. 21 رمضان بابا علی دنیا تو ٹرے غریب نے سڈایا. حسن بھرا دے جنازے چ تیر لگے غریب نے سڈایا. جدا میرے مولا اون محمد دے ٹکڑے چاہن غریب نے سڈایا. یتیم بھتریجے دے ٹکڑے انہیں چاہس جنہیں اما زہرا سنت دے ٹکڑے چاہن غریب نے سڈایا. اور جڑے دھیاں لے تہاڈا حق بن گئے پوچھو شہن شاباس کس مقام تے اکبر دے بابے غریب سڈایا. جدا 7ویں ضرب تے قاتل نو آکھس نہ میری دھی نو نہ مار ہن مدینے دے منہ کر کے دا نا نا ہن پتر غریب ہے دھیاں لے امیر نہیں ہوندے. یا سیدہ یا سیدہ بس بانی مجلس ان سیدن سونی مکان انہاں دی ہائے آ گئی. او آخری ازادار ہائے پہ کر دین میں وین پہ کر داں. کڑیاں لے ہتھاں تے پیو دا زخمی سر چاہ کے اتھاں کھڑے جتھاں بھین پتھراں دا تکیہ بنا کے ستی پئی ہے. ان جڑے پیو بیٹھے ہو پتران دے پتر لاکھوں من بے نیازی کر دین دھیاں نہیں کر دیاں. 10 سال بعد پیو حویلی آوے پتر دی نظر نہ پوے کو نہیں پتہ لگدا جو پیو گھر آ گیا ہے.
دنیا وہ غریب نے پچھلی حویلی چومن بابے دی خوشبو آ جاتی ہے تھوڑی وڈے کریم دی پیو دی خوشبو آئی میری سائن اٹھی بیٹھی ہے اتنا کھڑ گئی ہے ہوں مصائب میں نہیں پڑھنا ہوں تساں پڑھنا میں تمہیں مکان دین لگا ہوں مصائب اگے تساں آپ پڑھسو تھوڑی ہائے پڑسی اتنے برا پیو دا سر چا کھڑے اتنے دھی کھڑ گئی ہے کچھ لازا پیو دے سر نو ڈٹھا برا نو ڈٹھا سوچ دی کھڑی ہے پہلے جدیں سما پیو دے سینے تے سما اے پہلی ملاقات ہے جندے چ دھی نو سر ملیا سینہ نہیں ملیا واہ غربتا سر ملے سینہ نہیں ملیا 4 سالاں دی ضعیفہ سین میں بڑے ادب نال سوکھا آ گیا چٹیاں داڑیاں لوئے نہ جواناں نو دسو 4 سالاں دا تے چٹیاں والاں دا کوئی جوڑ ہے نہیں بابا شالا دھیاں دے کروڑا کاجون اے بی بی ویکھیا سر ہے سینہ نہیں برادہ دامن ہلایا تے دکھے کرنا لی سین جڑا وین کی تے سنا ماتمیاں رکھ سر میڈے سینے تے دکھ پیو کو سونے دیاں میں بڑھڑی تھی گئی بابے کو دسنیا یا سیدہ بکیا چھوڑ کے آئی سین نکل تھی دی مکان جال رونی اکبر دی اجڑی بھین پیو دا سینہ نظر نہیں آیا رو کے بھرانو آدھی رکھ سر نڈے سینے تے دکھ پیو کو سنے دیا میں بڑھڑی تھی گئی بابے کو دسنیا دعا منگدا حسین دیا دھیاں دے دکھاں دے صدقہ شالا کہ دشمن دی دھی اجڑے نہیں تو ساتے وقت حسین دے حبدار بیٹھے ہو عزادارو توڑے جتنا زخمیاں دھی دے رخساراں تو دید پئیے اکبر دے بابے دا سیدہ زخمی سر تڑپ گئے کٹیاں لگا چواز ہوئی میری نازاں دی پلی ہوئی دھی اللہ دے نات دے ساتھ دے رخسارے کیوں زخمی پیو دے زخمی لبا جھن پئیے رو کے پیا دیے بابا تیرے قاتلاں نے میں کوئی اتنا مارا ہے میری دید بھی مک گئی ہے ہر پاسے اندھارا یا سیدہ دادیاں پوتریاں ڈھیر پیاریاں آنیاں آ گئی میری بکی والی سین دھی دی مکان چلن آزادارو روحی اکبر دی اجڑی بہن وین کر کے آدھیے بابا تیرے قاتلاں نے میں کوئی اتنا مارا ہے میری دید بھی مک گئی ہے ہر پاسے اندھارا تسا اکبر دے ماتمی ہو تھوڑی ہائے دوائے میں 70 پڑھا پیو دا زخمی سر چمائے رو کے آدھیے جنہیں اکبر گولا ہے سجاد گولے میاں زندان چکئی واری میں جھن رہی ادھے منٹ دوین رہ گئے توڑی ہم جا گئی توڑے بسیاں اکھاں دی قسم غریب تو غریب پیو چاند کم از کم دھیم دور تپاوا ازادارا اکبر دے بابے دی دید پئیے دھی دے کلا چو خون سیدادہ موتا نازا نال پوائن اللہ دے نات رسا تڑے کلا دے دے کہنے گئے رو کے آدھیے بابا دعا منگ شالا دھی مر جاوی سیدادہ دھیاں موتی دعا نہیں منگنیاں اللہ دے نات رسا تڑے دے کہنے گئے رو کے پیا دیے دورش مرلتے بابا جیویں ہلنا دسا سنگی دی ہونے حسر گڑی توڑی میں درنا پا سنگے رو کے آدھیا بابا درانا کلے باز یا سیدہ سین مکان قبول فرما بی بی ہر ازادار دی مکان ماشاءاللہ
یہ تھے ذاکر اہل بیت سید شہنشاہ نقوی آف گجرات، جو اپنے مخصوص انداز میں ذکر محمد والے محمد بیان فرما رہے تھے۔ آج کی نشست کے ہمارے آخری ذاکر، میں ان سے ملتمس ہوں، ذاکر اہل بیت جناب فیاض حسین ساکی صاحب، دعوت خطاب دیتا ہوں، اور جناب ذاکر اہل بیت اہل بیت فیاض حسین ساکی صاحب، آؤ جناب مل کے سلوات پڑھو پاگن باز۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، بلند تر سلوات، اللہم صلی علی محمد وآلہ۔ آؤ سر